بھائی بندے نکھیڑ کے پتہ نہیں کیویں جی لیندے بندے نکھیڑ کے پتہ نہیں کیویں جی لیندے نت دی رسوائی تو توبہ جیڑا لڑ کے تریے دے نہ بولے بھائی اس سنگ ہار جائی تو توبہ تے ابرار پیار دا مذہب رکیندا ہے ہائے ہائے تنہائی تو توبہ توجہ تے چاہے کلاس وچ موت ہوے کوئی او دے نال لڑائی تو توبہ